کہ غازیہ دے میں ماں دا سلام کر کے آواں. عباس روندے روندے اٹھے آئیں جتھے مائی قدماں تے ہاتھ لا کے آدھے اما کیوں بلایا میری سین جلال وچ ہاتھ نہ پے غازی دا قبر محمد تے گھنا یہ بی بی آدھی تیڈی آس تے نانکے ہائیو وطن وچوں پیا ٹر دئی پتر علی دا. ہائے کر سکتے ہو تے ہائے کرے آئے جی آکھا بی بی آدھی تیڈی آس تے نانکے او وطن وچوں پیا ٹر دئی پتر علی دا. او پر من ماحول دیاں پلیاں نو ہے آسرا سینگا. لاہور کریے سردار صاحب مقصود بھیڑا ایک بزرگا لوین ام البنین رنیے غازی دے گل چ بائیں پا کے آدھی ایک گل یاد رکھی ہے وی پہلا صفا ہر سکینہ دا ماتم کرنا سرد ماتم علی دی ادھیاں دی حسرت سرد ماتم زہرا جائیاں دی حسرت جی میں نوکرا بی بی آدھی ہے وی پہلا صفا ہر سکینہ دا یا حسین تے فرمان ہے ماں اجڑی. سن سو بی بی آدھی تیری زندگی وچ محفوظ روے وہ برکا خاتون. لا لو اج کوئی بندہ نہ روکے اتنی ہائے کر لوی جو نالا مومن قبر چ گواہی دے جو علی دی دھی دا ٹرنا پیا پڑدا حسین دا ذاکر میں ہائے سونی کیتی بی بی آدھی ہے پہلا صفا ہر سکینہ دا تے فرمان ہے ماں جی آکھا بی بی آدھی ہے پہلا صفا ہے پہلا صفا. صدقے میں پہلے آخیا جی کر میں تا مکانی بن کے آیا بی بی آدھی ہے بھی پہلا صفا ہر سکینہ دا تے فرمان ہے ماں. چلو جیڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا میں سیدہ میں ایک مہرہ لوین اور کردہ غازی دی ماں گل کیتی عباس دی اکھی نہیں سامن دے بدل بن گئے ادو حسین ٹردے ٹردے نانے دی قبر پہ آئے سیدہ دے غازی رننا کیوں ہے غازی آدھے مولا میری ماں دیے سفرہ وچ بھین بھرانو نہ چھوڑے مولا حکم دے وہ تے ماں نال ایک گل میں کرا شبیرہ دن کی آکھنے ماں دیا قدمہ تے ہاتھ رکھ کے پیا دے جیڑے جیندے ول سین تے کوان دسے سین ماتم کرنا میری زندگی دے حالات. حوصلہ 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 زیادہ روالی راضی ہوئے انجے حق بن دے روین دا غازی آدھے جیڑے جیندے ول سین تے کوان دسے سین. سن سو میری زندگی دے حالات تے کوان دسے سی ہائے اون دی امڑی جڈا آسی قید کوشش کری ہر بندہ ہائے کرے غازی رنے تے وین کر کے پیا دے تیرا غازی جھنیا ہائے گھوڑے تو یا حسین بن بازو من دریا تے تیرا غازی جھنیا تیرا غازی جھنیا. علی دی راضی ہونے بھائی اکبر دبابا تو پرسہ قبول فرماوے. بسم اللہ جی. آج ترے محرم جتنی آنکھاں جتنے آنسو علی دی دھی دے ٹرنے تے وسے جتنے آنسو جی آنکھاں اکبر دا بابا راضی ہوئے ماتمی آدھے سیدو تسا غلط کیتی ہے تہاڈا پڑھنا سوکھا ساڈا سننا سوکھا غازی دا لہنا ایڈا سوکھا نہیں ہے. رنے عباس تے رو رو کے پیا دے جیڑے جیندے ول سین او تے کوان دسے سین او میری زندگی دے
غازیاں دے تے کوان ڈسے سی آیو آن دی امڑی جڈا سی قید قبر رسول علی غازی ہاتھ بن کے پیا دے تیرا غازی جھڑیا ہائیو گھوڑے تو ہائے بن بازو من دریا غازی دے میری مظلومی تے روندی رہسی کل کبار دے وچ سادہ غازی دے اما ہور کوئی ولے نہ ولے تیرے غازی کوئی نہیں ولنا اجرکم من السیدہ بھئی علی دی تہاڈا پرسہ قبول فرماون اندے حق کے عزادار دا جویں علی دی دھی نوں رنے ہو جویں علیہ نوں پرسہ دتا ہے جویں بطول دے پتراں تے دیاں دے دکھاں چ رونے ہو ممبر تے دعا ہے اے اکھ دنیا دے کسے غم وچ نہ وسے ہر روز دعا کردا امین سارے اکھے مالک سردار صاحبان دے اس علاقے دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلی گئے میرا مالک اس مکان دا صدقہ مرحومین دے درجات بلند فرما اکھی صاف کر کے ہنوں پہنچ کے عالیہ سین دی ذات تے صلوات سارے تلاوت فرما بارہویں آقا دی آمد و سلامتی واسطے کوشش کرو سارا مجمع بلند ترین صلوات تلاوت فرما نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چاسو عبادت عظیم ہوسی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی ہے جنہ بندیاں نو ماوا نادی علی پڑھ کے دودھ پلائے سجا بازو بلند کر کے اچا بول کے نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام لو عبادت دا قصہ مکمل ہویا عبادت دا دوجا حصہ مکمل کرنے واسطے دل ہوئے تھوڑا فضائل جناب دے ایک دو شعر قصیدے دے پڑھیے ان دے بعد جڑا حکم ہے میں دو وین کراں تہاڈا سلام کراں 4 سطراں پڑھ دیاں جی انہاں سطراں دے بعد پھر فضائل دا اندازہ ہو جاسی آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے مہربانی بسم اللہ حیدری آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی رہتا ہے جس میں دین وہ حویلی بادشاہ دا ممبر ہے نہ میں کسی دا عقیدہ بدلن آیا نہ کوئی میرا عقیدہ بدل سکتا ہے دن ایسے مفضی فضائل پڑھو سیدان دا ذکر پڑھو جتنا پڑھ سکتے ہو کچھ لوگ آتے ہیں جو محمد دی 4 بیٹیاں انہاں نال لڑائی کوئی نہیں ایک چھوٹی جی گل ہے وہ گل تواڈے سامنے رکھدا سمجھ آوے دعا کرے میں 70 قصیدے دی آکھاں آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو جنت کی مالکن تو اکیلی بطول ہے پھر آگ دینا جی بسم اللہ کریں بسم اللہ کریں تو سمجھن تو صدقے آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے لڑائی تے آئی کوئی نہیں مقصود بھائی جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو جنت کی مالکن تو اکیلی بطول ہے میں کل چونکہ غدیر پڑھے آتے موضوع پڑھے آتے جتوں شروع کیتا میں اتنے ختم کی نتیجہ دے کے آج میرا دل ہے میں ایک قصیدہ اور پڑھدا اور میں غازی مولا دی نپاک اما بی بی ام البنین دی عظمت بسم اللہ سارے صلوات بلند ترین محمد و آل محمد سارا سال ایک قصیدہ میں پڑھا نہ پڑھا میں کوشش کرنا جی ایام عذاب غازی دی ماں دی عظمت ضرور پڑھنا اور پھر انجے ترتیب نال پڑھنا چونکہ اگر موضوع شروع کرنا ہے پھر موضوع ترتیب نال شروع کر کے ترتیب نال ختم کرنا ان دے بعد پھر